حضرت بلال پتہ اذان کڈی مٹھی پڑھ دے سن بلال کنا چنگلیاں لے کے آپ پڑھ دینے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ ان اذان دا ویلہ نہیں دیتے میں تو ساری سنا دینے سی بلال اذان پڑھ رہے وہ ایڈی مٹھی اذان پڑھ دے ایڈی مٹھی اذان پڑھ دے ایک دن نبی پاک ایک نا مکہ المکرمہ دے قریب تو گزرے جانا مدینے سی مکہ دے قریب تو گزرے حضور ایک جہاد تو واپس آ رہے مکہ دے باہر کافران دے بچے بکریاں پہ چار دے اونٹ چار رہے انہاں کافران دے بچے مسلمانوں نے ویکھیا نا وہ نقل اتار کے نا تے بچے اذان پڑھن لگ پے اللہ اکبر پڑھن لگ پہ نبی پاک اونٹنی دوترے تے بچے دے قریب گئے انہوں پھڑ کے سینے لا کے نا تے بچہ کافران دا حضور فرما دے نے منو اذان سنا وہ بچہ نا ڈر گیا نبی پاک فرمایا بیٹا اذان سنا نا صحابہ عرض کی تھی انہیں بچیاں نقل اتاری عید دن علی پیار کیوں کیتا جے حضور نے فرمایا غور نہیں جے کیتا ہے دی آواز میرے بلال نال بڑی مل دی ہے یہ بچہ وہی بچہ جڑا بڑا ہو کے صحابی رسول تے مؤذن رسول حضرت ابو مخزورہ رضی اللہ تعالیٰ نے بنے یہ ایڈے عاشق رسول بنے ایڈے عاشق رسول انہاں دے والاں دے لٹ پیراں تک لمبی سی جدوں بیٹھدے سن تے وال زمین تے لگدے سن کتے پوچھا ایڈے لمبے وال کیوں رکھے نہیں فرماندے نے بچپن چ ایک دن حضور نے میرے سر تے ہاتھ پھیریا میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نے محمد دے ہاتھ لگ گئے سن انہاں دی آواز نبی پاک نے اتنی ملدی تھی کہ جدو فتح مکہ آیا نبی پاک نے انہاں دی ڈیوٹی مکے لگائی تو بیت اللہ چ اذان پڑھیا کر تے بلال نے فرمایا تو مدینے مسجد نبی پڑھیا کر عرض کیتی کہ سونے کیوں فرمایا میرا جی کردا مینوں مدینے وی بلال دی آواز آوے مینوں مکے وی بلال دی آواز آوے واہ بلال میں تیری عظمت تو صدقے جاواں انہیں پھر جدو کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھی نا تے دنیا مسحور ہو گئی مکے دے پہاڑاں نال ٹکرا کے دی آواز جدو واپس اوندی ہے نا تے لوکاں دے کلیجے پھٹ جاندے نے ایڈی سونی اذان پڑھ رہا نوجوانوں لوگ بلال ابسی بل بیخرے نالے اذان سنی جا رہے اذان سن دیا خیال آیا بلال اذان دے کعبے بل چہرہ کر کے پڑی دیئے کعبے دی چھت تے کھڑا ہے کدھر چہرہ کر کے اذان پڑی جا رہے ہیں صحابہ فرماتے نے سی بلال دا عشق وے کے حیران رہ گئے بلال اذان پڑی جا رہی ہے پڑی جا رہی ہے پڑی جا رہی ہے جدھر جدھر کملی والا ٹری جا رہی ہے بلال ادھر ادھر مڑی جا رہی ہے او یار نہیں کعبہ بنائی پھر دے او یار والی ویکھی جاندے کعبے تے کھلو کے اذان پڑھ کے یار نے کعبہ بنا لیا او اذان پڑھ دے یار وال ویکھ دے نماز پڑھ دے یار وال ویکھ دے لے چلنا بابا بلے شاہ دے دربار تھوڑا اور ہولا بولو نظر نہ لگ جائے میں نے پتا مست ہو گئے پر شیخ سادی فرماندے نے اونٹ مستی آوے تھے ایک من دی بجائے دو من پار چکے جاندہ ہے عشق رسول دی مستی چی بولی جاؤ سبحان اللہ آج گل ساری ویکھن وکھان دی ہونی ہے بس بھائی اللہ کرے سانو وہ مکھ ویکھنا نصیب ہو جائے بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرماندے نے پہلی پوڑی بھئی پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ڈیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا اے لوکی حج مکے نو